السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدی لولا ان ہدانا اللہ۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ وبالوالدين إحسانا۔ جنت ماں دیا قدمہ تھلے وچ حدیث دے آیا، ماں راضی تے رب وی راضی، اے پاک نبی فرمایا۔ ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈیاں جس دیاں چاواں، در در دے تکے پین انہانوں مر گئیاں جنہاں دیاں ماواں۔ جاواں صدقے مہمان دے نام اتوں، ماں آکھیاں ویرو ٹھنڈ پیندی، جدو پیار نال ماں کہیے انج لگدا جویں ہوٹاں تے کھنڈ پیندی۔ تے جیڑا کردا خدمت ماں اپنی دی، او دی کدے نہیں پنجے کنڈ پیندی۔ جیڑا کردا تنگ ماں باپ نوں، انہوں دوواں جہاناں وچ پنڈ پیندی۔ حضرات، اج دا یہ پروگرام عظیم الشان جدا ٹائٹل ہدی للناس پروگرام، اور جس پروگرام دے اندر الحمدللہ میرے تو قبل مبلغ اسلام محبوب عوام حضرت مولانا آصف نذیر محمدی صاحب، اور انہاں تو قبل عظیم مذہبی سکالر حضرت علامہ پروفیسر ڈاکٹر حافظ عبدالرزاق ساجد صاحب اپنے اپنے وقت دے اندر خطابات فرما چکے نے۔ میرے بعد مسلک حق دے ترجمان وکیل صحابہ و اہل بیت حضرت مولانا حافظ طیب الرحمان راسک صاحب حافظہ اللہ تعالی انشاءاللہ، اور آخر دے اندر انہاں دے بعد قاری القرآن شاہ ترنم حضرت مولانا قاری محمد الیاس مدنی صاحب انہاں دا خطاب عام ہوئے گا۔ علاقہ بار دے علماء کرام الحمدللہ تسی دیکھ رہے ہو، حضرت مولانا حافظ شاہد راؤ صدیقی صاحب
حضرت قاری محمد ابو بکر سبحانی صاحب، حضرت مولانا عبد القیوم صاحب اور ساڈے مسلک دی آن غیرت شیعہ اہل حدیث مجاہد ملت جناب امتیاز جوید بٹ صاحب حافظہ اللہ تعالی، اللہ تمام احباب دا اس مقام تے اونا اللہ اپنے دربار اندر قبول و منظور فرمائے، اچھی کہہ دیو آمین۔ آج دے اس پروگرام دی اندر پیکر اخلاص برادرم عزیزم بھائی محمد زاہد طفیل صاحب، میں ایسے نوجوان جدو اللہ دے دین واسطے نکل دے نے، یقین کرو اتنی خوشی ہوندی ہے۔ اس عمر کوئی سینمے جا رہا ہے، کوئی تھیٹر جا رہا ہے، کوئی ساز سن رہا ہے، کوئی لکی رانی سرکس دی زینت بنے ہے۔ ایسے نوجوان اس عمر جدو دین واسطے نکل دے نے تو میرا دل یہ کہندا ہے انہاں دے مگر انہاں دی امی دی بھی دعا ہے تے انہاں دے ابو دی بھی دعا ہے۔ یاد رکھو دین دا کام اللہ او دے کولو لیندا ہے جدے بغیر ماں باپ دیاں دعاواں ہون۔ اللہ انہاں دے والد محترم نو صحت والی ایمان والی زندگی دے۔ بھائی محمد عثمان صاحب، بھائی محمد نوید کھوکھر صاحب، بھائی محمد عمیر صاحب، جناب محترم نظر بٹ صاحب اور اتوں دی تمام انتظامیہ جنہاں آج دے پروگرام دے اندر کوشش کاوش کی تھی، اور مبلغ اسلام حضرت قاری عبد الرحمن شاکر صاحب اور دوجے قاری صاحب قاری عبد الرحمن صاحب، اللہ سب دیاں محنتاں اپنے دربار قبول فرما کے ذریعہ نجات بنائے۔ ذرا اچھی کہہ دو آمین۔ میرے سے میں جو مضمون لگایا ہے قاری صاحب نے اعلان کر دیتا ہے۔ حضرات ہر بندہ ہر مسلک والا اس بات تو بخوبی واقف ہے کہ دنیا دے اتے عبادت کا رشتہ اللہ دے نال ہے اور اطاعت فرما بردار دا رشتہ آمنہ دے لال دے نال ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ دے بعد اس دنیا تے شان نبیاں دے امام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ہے، لیکن اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر جتھے بھی اپنے حق دا تذکرہ کیتا ہے اس دے بعد اللہ نے والدین دے حق نو بیان کیتا ہے اور فرمایا جس طرح میں دوسرا شریک برداشت نہیں کرتا، انج کوئی بندہ اپنے ماں باپ کی توہین کرے تو بولو برداشت اچھی بولو ذرا نہیں کرتا۔ ماں باپ ایک بڑی وڈی نعمت نے، اور میں دیکھیا جنہ دے مگر ماپیاں دیاں دعاواں ہوندیاں نے نا، وہ سامنے فوج ٹینک بھی لے کھلوتے ہونا تے اللہ دی قسمیں انہاں دے دل دے اندر کسے دا ڈر نہیں ہوندا۔ میں نے یاد آئے امام العصر شہید عالم اسلام علامہ احسان الہی ظہیر شہید سب کہہ دو رحمت اللہ علیہ، رحمت اللہ علیہ۔ مار اڑ دے ہوتے فوج نے لکیر لا دیتی، جڑا لکیر ٹپے گا انہوں گولی مار دیتی جائے گی۔ کئیاں مولویاں کہا علامہ صاحب ایویں جان کو آندہ فائدہ کوئی نہیں، کہہ لگے جاؤ پلٹی جاؤ۔ علامہ صاحب اگے بڑھے تو جنہیں گولی دا آرڈر دینا سی نا وہ روک کے آیا علامہ صاحب دیکھو، کہہ لگا علامہ صاحب موت کو ڈر نہیں لگتا؟ تو حضرت علامہ شہید دی آنکھاں دے اندر آنسو آ گئے، فرما لگے ادھی رات دا ٹائم ہے، جنہ دیا ماواں مسلے تے دعاواں کر دیا ہون اور رب تو علاوہ کسی کو نہیں ڈرتے، وہ رب کو رب تو علاوہ نہیں کسی کو ڈر دے۔ اور کعبۃ اللہ دا امام
शेख अब्दुल रहमान अल सुदैस, जिहदी आवाज़ नूं मक्के मदीने जान वाले तरसदे ने कि असीं मक्के जाइए उमरा करिए, काश कोई ऐसी नमाज मिले कि जिहदी इमामत अब्दुल रहमान सुदैस करवाए। जदों लाहौर बादशाही मस्जिद के अंदर नमाज पढ़ाने वास्ते आए तो मीडिया ने सवाल किया कि एडी वड्डी मस्जिद की तुहानू इमामत, तुहानू वो मिंबर मिलिया जिस मिंबर ते मुहम्मद रसूलुल्लाह ने जुमे पढ़ाए ने, जिस मिंबर ते जनाब अबू बकर सिद्दीक ने जुमे पढ़ाए ने, जनाब उमर, जनाब उस्मान, जनाब अली ने जुमे पढ़ाए ने। एडा वड्डा मुसल्ला ते एडा वड्डा मिंबर तुहानू मिलिया, केड़ा अमल है तुहाडा अल्लाह नू पसंद आया? तो अब्दुल रहमान सुदैस दी अखां च आंसू आ गए, कहने लगे मेरे तेरे दे अंदर अमल कोई नहीं, ये सारियां मेरी माँ दियां दुआवां ही लगियां ने, ये मेरी माँ दियां दुआवां लगियां ने। कहने लगे 6-7 साल उम्र सी, साडे घर मेहमान आने सन। कह लगे मेरी वालदा ने 2-3 किस्म का खाना पकाया, मैं एक बर्तन पिया सी वड्डा, मैं सारे इकट्ठे कर दिते। तो माँ आई ना गुस्से ना वेख के आंदी अब्दुल रहमान मैं खाने पका पका थक गई हैं, तो तू सारे भांडे इकट्ठे कर दिते ने। तो मेरे सज्जे कन तो पकड़िया, गुस्से च आके कहा जा तेनों अल्लाह किते काबातुल्लाह दा इमाम बना देवे। कोई कबूलियत की घड़ी सी, माँ की जुबान चों अल्फाज निकले, अल्लाह ने रसूलुल्लाह दे मिंबर ते मुसल्ले दा वारिस बना दिता होवे। हजरत शेखुल कुरान फन खिताबत इमाम मौलाना मोहम्मद हुसैन शेखुपुरी सब कहदो रहमतुल्लाह अलैह कई साल मक्के मदीने वालियां दे खर्चे ते 3-3 महीने बैतुल्ला च जाके दरस दिया कर दे, 2-2-3 दिन की कॉन्फ्रेंस होनी, आखिरी खिताब हजरत शेखुल कुरान का होना। तो एक दिन पूछा लोगों ने, इन्नी असमत पा के लोग 3-3 दिन तुहाडा 2-2 इंतजार करते हैं। कह लगे मैं मेरे वालदे मोहतरम बीमार सन, नौजवानों बात नोट करो जरा, मेरे वालदे मोहतरम बीमार सन। कह लगे 6 किलोमीटर दूर हकीम की दुकान सी जिथों इलाज करवाईदा सी, मैं अपने कंधिया ते बिठा के अपने अब्बू जी नूं लैके जाना, 6 किलोमीटर लैके आना रोज। एक दिन मेरी जमात वाले मेरे ते तरस खा के मैनू सैकल लै दिता कि हजरत तुसीं सैकल ते लै जाया करो। पहले दिन सैकल ते लै गए, आके जमात नूं वापस दे के आंदे ने मैनू वो मज़ा ही नहीं आया जिहड़ा अब्बा जी नूं कंधियां ते चुक के खड़न का मज़ा आउंदा होवे। अज कोई बाप की गल सुनने वास्ते तैयार नहीं, अज कोई माँ की बात सुनने वास्ते तैयार नहीं। और कह लगे मैं अब्बा जी नूं लैके गया, वापसी आया, बात ते गौर करना जरा। कह लगे वापसी आया तो मेरे सिर के अंदर पानी के कतरे गिरे, मैनू इंज महसूस होया जो बारिश शुरू हो गई है। कह लगे मैं मुँह चुक के तां ते चेहरा चुक के वेख्या तो मेरे अब्बा जी रो रहे ने। फरमा लगे मोहम्मद हुसैन मैं अल्लाह दे अगे दुआ कर रहा, अल्लाह मेरा पुत्र 6 किलोमीटर रोज लैके जाता, 6 किलोमीटर लैके आउंदा। अल्लाह अल्लाह सोनिया जिवें मेरा बेटा मैनू चुकी फिरदा, अल्लाह पूरी दुनिया इनू चुकी फिरे। एवें जनाजे 7 लाख बंदा शेखपुरे नहीं सी पहुंचिया, माँ बाप दियां दुआवां लगियां। मैनू कोई बंदा विखाओ जिन्हें माँ बाप का दिल दुखाया होवे, अल्लाह ने उन्होंने इज्जत दी होवे। कोई बंदा ऐसा विखाओ कि जिन्हें माँ बाप की खिदमत की होवे ते अल्लाह ने उन्होंने इज्जत ना दी होवे। मैं सारी गल एक गल तुहानू समझान लगा, गल ते गौर करिया जे। वालिदैन दी इज्जत दा मसला इन्नी गैरत वाला है, नबी दी औलाद भी अगर बाप नू तंग करे, नबी यकूब दे 11 पुत्रा ने बाप दा दिल दुखाया, नामो निशान मिटाता, नाम दसो उन्हां दा की। ते जिन्हें बाप दा दिल ठंडा रखिया, रब ने कुएं चो कढ़ के मिस्र दा बादशाह भी बना दिता है और कुरान दे अंदर सूरा यूसुफ भी बना दी है। तुसी माँ बाप की खिदमत नूं मामूली समझिए। मैनूं इम्तियाज वेल भट्ट साहब की एक गल याद आई, ये बड़ी देर हो गई इन्हें एक गल सुनाई।
ایک پولیس والا کہنے لگے میرے نال آکڑ پیا، انہیں بدتمیزی کی، میں انہوں کیا امتیاز جویٹ بٹ صرف اپنی ماں دیاں گالاں برداشت کرتا ہے۔ اج دنیا تے عزت ملی ہے ماں باپ دی خدمت ہے، ماں جھڑکاں بھی دے او دے اندر بھی اللہ مسکرا پیندا ہے۔ اور قرآن پاک دے اندر جتے اپنا حق بیان کیتا اللہ نے اوتھے ماں باپ دا حق بیان کیتا ہے۔ اچھی بولو، اپنے حق دے بعد کدا حق بیان کیتا اللہ نے؟ جنہ دے ماں باپ دے خدمت گزار نے تے جنہ دے جیوندے نے اللہ انہوں نے خدمت کرن دی توفیق عطا فرمائے، تے جنہ دے ٹر گئے نے اللہ انہوں دے ماپیاں دی قبر نو جنت دا باغ بنائے۔ اچھی کہہ دیو آمین۔ آئیے ذرا غور کرنا، ذرا جگہ دے پیر رب دے حبیب جناب محمد کی گل خیر ہے، ایڈے ٹھنڈے کیوں ہو گئے ہو؟ اج دے چاول پکن دے نے تواڈے لئی ظاہر صاحب نے بریانی پکائی ہے جڑی تہاں کھانی ہے تے تسی ہنے ڈھلے پے گئے ہو ہیں۔ بولیا کرو جدوں سرکار دا نام آئے نا، اللہ دی عزت دی قسم جے درود ایسا وظیفہ جے کوئی ایسا دکھی درود پڑھے تے اللہ دکھ نہ دور کرے، کوئی ایسی خوشی نہیں جے اگر درود بندہ پڑھ لے تے رب خوشی نہ پوری کرے۔ جدوں سرکار دا نام آئے کھل کھلا جایا کرو، بولیا کرو، ذرا محبت نال توجہ کرنا، ذرا میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم جدوں ہی آقا دا نام آئے درود پڑھیا کرو، محبت نال پڑھیا کرو، مسنون پڑھیا کرو، ضرور پڑھیا کرو۔ جدو محبت نال درود پڑھو گے مجمع دے اندر بہار آ جائے گی۔ آئیے ذرا ایک باری پیار دے نال بولے آجے میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اللہ نے سینے تے قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما۔ اللہ دے قرآن اندر مٹھاس بڑی ہے حضرات۔ آئیے ذرا اللہ دے قرآن تے غور کرے آجے، اللہ نے فیصلہ کر دیتا ہے، فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا، فیصلہ کر دیتا اے سونے محمد صلی اللہ علیہ وسلم تیرے رب نے عرشہ والے کا دا فیصلہ کیتا ہے، فرمایا اللہ تعبدوا، اللہ تو علاوہ کسے دی عبادت نہیں کرنی، اللہ تو علاوہ کسے کو اولاد نہیں مگنی، اللہ تو علاوہ کسے کے چولی نہیں پھیلانی، الا کل اللہ دے کولو منگنا ہے۔ حضرات اے مسئلہ توحید ہے، انہوں پھر بیان کرانگے مختصر وقت ہے، گل جڑی میں کرنی سنیا جے، فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، والدین دے نال احسان کرے آجے، والدین دے نال نیکی کرے آجے، اما یبلغن عندک الکبر احدہما، اگر تیری موجودگی دے اندر وہ بڑھاپے نو پہنچ جان ایک یا دو میں، وَلَا تَقُلْ لَهُمَا اُفٍ، انہاں دے کے اف نہیں کرنا، وَلَا تَنْهَرْهُمَا، انہاں نو چڑکنا نہیں، وَقُلْ لَهُمَا قَوْلًا کریما،
جدو بھی گل کرنی ہے ادب نال کرنی ہے، امی نو امی جی کہہ کے بلانا ہے، ابو نو ابو جی کہہ کے بلانا ہے۔ وَاغْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ، کہ اللہ دے کے دعا کرنی ہے، اللہ دے سامنے جھولی پھیلانی ہے۔ اگر ماپے زندہ نے انہاں دی خدمت کرنی ہے، جے ماپے دنیا تو ٹر گئے نے اللہ دے سامنے ترلے لینے نے، عرشہ والے ربا جی میں انام نکے جے تو میرے تیرے ہم کیتا ہے، اللہ تو میرے ماں باپ تیرے ہم کر دے۔ وَاغْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ ماں باپ واسطے دعا کرنی، جیویں تیرے تے تیرے ماں باپ نے بچپن چ رحم کیتا ہے۔ ماں باپ دے کڈے دل نرم نے۔ اگلے دن تساں ویکھیا پاک پتن دے اندر دو بندے اپنے باپ نو کٹن دے نے، ایڈی ایڈی چٹی داڑھی ہے، باپ نو مار رہے نے۔ ایک 2.5 مرلے دے جگہ دی خاطر باپ دے منہ تے ٹھڈے مار رہا ظالم۔ محلے دارا پولیس نو بلایا، جدو پولیس آئی بچہ نو گرفتار کر کے لے گئی، عدالت کیس چل گیا۔ تے جدو جج نے ویکھا انہیں چڑکا، ایڈے ظالم، وہ باپ نو ٹھڈے مار دے رہے ہو، میرا دل کردہ میں تانوں پھانسی دی سزا دے دیاں، لیکن تانوں میں عمر قید دی سزا دینا۔ اجے اینی گل کیتی ہے تے باپ روندا دوندا اٹھیا، کہندا جائی صاحب کوئی سزا نہ دیو، میں انہاں نوں اللہ واسطے معاف کر دیتا ہے، کوئی سزا نہ دینا، میں انہاں نوں اللہ واسطے معاف کر دیتا ہے۔ آپ باپ دا دل جے اکاڑے دے اندر ایک بندے نے اپنی بیوی تو لڑے اپنی امی دے نال، تے ایدی مار تنوری دے اندر روٹیاں پکا رہی ہے۔ آج ہی ظفر اکاڑا سٹی سینٹر والے انہاں گل سنائی ہے، کہہ لگے ساڈے محلے دے اندر ایک وڈیری ام ہے، انہیں جناب انج روٹیاں پکا رہی ہے، تندوری چلا رہی ہے، تے بیوی نے پڑکایا ہے، تے انہیں کے ماں نو تکا دیتا ادھر ویکھو نا، تے ماں منہ پرلے تنور چ ڈگ پیندی ہے۔ آئے اللہ میری توبہ، ماں دے کندھے سڑ گئے نے، ماں دے سر دے وال سڑ گئے نے۔ تے جدو لوکاں فون کیتے پولیس آ جمدی ہے، تے انج پتر دیاں اکھاں نیویاں نے، اور لوگوں پتر اکھاں دے اندر آنسو نے، تے پتر نو ہاتھ کڑیاں لگ گئیاں نے۔ جدو ماں نو ہوش آندی ہے، خیالی والے ہو، جدو ماں نو ہوش آندی ہے تے ماں نے پتر دیاں تکڑیاں ویکھیاں نے، تے کہندا ایسا چو کہندا اماں میں بڑی دیر دا تیری ہوش دا انتظار کر رہے ہاں، مینوں بیان لکھا دے، مینوں پتہ لگا تیرے پتر نے تینوں تکا دیتا ہے۔ تے ماں نے پتر دیاں نظراں نیویاں ویکھیاں نے۔ اللہ ذوالجلال دی قسم نے ماں دا دل ویکھیا جے، اللہ نے ماں دا دل کیویں دا بنایا۔ تے ماں نے جدو پتر نو اکھاں چ آنسو ہتھاں دے اندر تکڑیاں ویکھیاں نے، تے جلدی نال کہندی ہے سچو صاحب کنے تہاڈے نال جھوٹ بولے ہے، میرا تے پیر تلک گیا ہے، میرا بیٹا نہ مینوں بچاوندا تے میں سڑ جاندی، آئے میرے بیٹے نے مینوں بچایا ہے۔ ماں نے دکھاں والی ماں نے اپنے بیان ہی بدل لینے، ماں نے اپنے انداز بدل لینے، ماں نے گفتگو بدل لی۔ وجہ کی ہے اے ماں بچیاں نہ بڑا پیار کر دی ہے، اے ماں بچیاں نہ بڑی محبت کر دی ہے۔ حضرات آؤ میں بخاری مسلم دی حدیث توڑے سامنے پیش کراں۔ میرے آقا بیٹھے نے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا کول آئے نے، اللہ دے نبی جی افضل عمل کیڑے نے جڑے عمل کریے اللہ راضی ہو جائے؟ آقا فرمان دے لے الصلاۃ لوقتہا، وقت نماز پڑھنا عمل میرے اللہ نو بڑا پسند ہے۔ دعا کر اللہ تینوں مینوں صف اول دا نمازی بنا دے وے، اللہ با جماعت نماز پڑھن دی توفیق عطا فرما دے وے۔ دوسری حدیث الفاظ نے الصلاۃ لأول وقتہا، فرمایا جڑا اول وقت نماز پڑھ دے عمل اللہ نو اینا پسند ہے، جڑا 5 نمازاں پڑھ دے اللہ ایدی زندگی دے گناہ معاف کر کے اللہ اینو جنت دا داخلہ دے دے نے۔
نے اللہ دے نبی جی اس تو بعد عمل فرمایا وَبِرُّ الْوَالِدَيْنِ، فرمایا ماں پیاں دی خدمت کرنا، ماں باپ دی خدمت کرنا، اے بھی عمل اللہ نو میرے بار دیکھو عمل اللہ نو اینا پسند ہے جدے تے ماں پہ راضی نے او دے تے عرش والا رب بھی راضی ہے۔ بولو جدے تے ماں پہ راضی نے اچھی بولو دے تے اللہ بھی راضی ہے۔ ماں باپ بڑی وڈی نعمت نے سونیت۔ اس تو بعد افضل عمل فرمایا الجہاد فی سبیل اللہ، اللہ دے رستے دے اندر جہاد کرنا، یہ بھی عمل میرے آقا فرماندے نے اللہ نو اینا پسند ہے۔ ادھروں خون دا قطرہ زمین تے باچوں ڈگ دے، اللہ جنت دے 8 دروازے پہلے ہی کھول دیندا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اے بخاری مسلم ہے اور میں مسلم جو دی سناوا حضرت معاویہ بن جہمہ رضی اللہ تعالی عنہ آقا کو لائے، حوالہ غلط ہوئے میں حوالے دا ذمہ دارا۔ حضرت معاویہ بن جہمہ میرے آقا نو فرمان دے لیں اللہ دے نبی جی ایک مشورہ کرنا، فرمایا کی سونیا میرا دل کردہ میں جہاد کرا، میں کافران نال مقابلہ کرا۔ ادھر ویکھو آقا فرمان دے لیں معاویہ جہاد کر کے کی لینا؟ سونیا جنت لینی ہے۔ فرمایا تیرے ماں پہ زندہ نے، سبحان اللہ، فرمایا تیرے ماں پہ زندہ نے جی۔ اللہ دے نبی جی امام مسلم رحمت اللہ علیہ نے مسلم جدیث لیان دی ہے، فرمایا سونیا زندہ نے، فرمایا جا جا کے ماں پیان دی خدمت کر، جڑی جہاد کر کے تو جنت لینی ہے، اللہ نے وہ جنت تیری ماں دیا قدمہ تھلے رکھ دیتی ہے۔ وہ جنت اللہ نے تیری ماں دیا قدمہ تھلے رکھ دیتی ہے تے تیرے باپ نو جنت دا بہترین دروازہ بنا دیتا ہے۔ آج سارے ماں دی شان بیان کر دیں، ابے دی شان ہی کونی بیان کردہ، وہ جنت تاں ہی جاؤ گے جے دروازہ کھلے گا، جے دروازہ نہ کھلیا تے بولو جنت ملنی، جنت نہیں ملنی۔ اور ایک مشکات دی اس پیش کرا، مشکات دی جلد 4 ہے صفحہ 111، مولانا صادق خلیل رحمت اللہ علیہ بڑی پیاری حدیث لے آئے نے۔ ادھر میرے بار ویکھیا جیسے صحابی آیا تے میرے پاک پیغمبر علیہ السلام دے بارے، اور حدیث کون بیان کر دیا نے؟ تیری تے میری امی جان امی جی عائشہ صدیقہ کہہ دیو رضی اللہ تعالی، اچھی بولو جڑا ماں مندہ حلالی ہے، بولو حضرت رضی اللہ تعالی عنہم۔ میرے یزدانی شہید نے کہنا کہ شان دساں امی عائشہ دی جدی شان دے وچ قرآن آیا، جدے در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا، او بیٹی پاک صدیق دیئے او دے شوہر نبی سہارے نے، اصحاب نبی دے پیارے نے، جنہ تن مل دین تو وارے نے۔ امی فرمان دیا نے نبی پاک دیواری میرے کار سنیا جے حدیث سنو تو اڈا ایمان تازہ ہو جائے۔ فرمایا نبی پاک آئے، آقا آکے سو جم دے نے، تھوڑی دیر دے بعد آقا بیدار ہوئے نے، آقا کدی خون رون لگ پیندے کدی مسکران لگ پیندے نے۔ میں پوچھیا فدا کا امی وامی یا رسول اللہ ماں پہ قربان کرا توڑی شمتے، سونیا ماں باپ قربان کرا، فدا کا ابی و امی۔ حدیث دے الفاظ سے غور کریا جے، آقا کدی مسکران لگ پیندے ہو کدی رون لگ پیندے، وجہ کی ہے؟ اگر تو اڈا ایمان تازہ ہویا تے ہاتھ چوکے سبحان اللہ کہہ دیا جے، تو اڈا منہ مٹھا کران لگا جے۔ آقا فرمان دے لے عائشہ جدو سو گیا، اللہ نے خواب اندر مینوں جنت وکھا دیتی ہے، اونچی کہہ دیو مینوں خواب دے اندر جنت وکھا دیتی ہے، سبحان اللہ۔ آقا فرمان دے لے جنت ویکھی ہے تے جنت دے بڑے بڑے پیارے محل نے،
ماشاءاللہ ماشاءاللہ. فدا الرحمان طیب صاحب اللہ عمر چ برکت فرمائے. توجہ کرے آج جڑیاں لا دین گے. جنت دے بڑے بڑے سونے سونے محل نے جنہیں جانا ہے اونچی کہو یا اللہ. جڑا اونچی سبحان اللہ کہے اللہ انہاں دے نام دا جنت محل بنا دے یا اللہ. جڑا ہور اونچی سبحان اللہ کہے اج ستیا مدینے والے دا دیدار کروا دے. بولیا کرو جنت دے بڑے پیارے محل نے. آقا فرماندے نے میں محل دی وینا ایک محل دے قریب گیا. گل سنیا جے محل ایک ویکھیا بڑا پیارا جدیاں روشنیاں بھی وکھریاں نے جدیاں خوشبوواں بھی وکھریاں نے. فرمایا جدوں میں محل دے قریب گیا میں کی جا کے ویکھیا اس محل دے وچوں قرآن پڑھن دی آواز آ رہی ہے. کیا دی آواز آ رہی ہے؟ اونچی بولیا جے. کیا دی آواز آ رہی ہے؟ دل کردا جے قرآن خیالی پڑھی آواز اللہ دی جنت چ جائے. دل کردہ جے. لو سنو ذرا آقا علیہ السلام دے کولو امی عائشہ پوچھ دیا نے مرشد پاک جی پھر دسو کون ہے خوش نصیب جڑا جنت قرآن پڑھ رہے ہیں. اویکھ ماپیاں دی خدمت دی صلہ ماپیاں دی خدمت دی برکت ہے. آقا فرماندے نے عائشہ تینوں پتہ ہے میں ادو بولنا جدو اللہ وہی بھیجن والنجم اذا غوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. جدو میرے آقا ادو بول دے نے جدو سوالا تو جبریل ہوندے اور دارالسلام مسجد چون والے ہو. اگلے دن جبریل میرے آقا کو لائے. آقا فرماندے نے جبریل لبیک یا رب دے حبیب. فرمایا کون ہے اللہ نے جڑی خواب اندر ملو جنت وکھائی ہے جنت اندر قرآن کون پڑھ رہے ہے. حضرت جبریل آمدے نے سونیا جنت اندر قرآن کوئی نہیں پڑھ رہے ہے. ایک توڑا صحابی ہے سبحان اللہ ایک توڑا غلام نے. آقا پتہ نہیں اللہ نو کیڑے عمل پسند نے ایمان تازہ تے سبحان اللہ وے. سونیا جدوں بھی قرآن زمین تے پڑھ دے اللہ او دی آواز جنت پہنچا دیندے نے. اونچی بولیا جے قرآن کتے پڑھ رہے ہیں بولو بولو گونگے نہ بولو جنہوں رب نے ایڈی لمبی زبان دیتی ہو بولو ذرا قرآن کتے پڑھ رہے ہیں تے آواز سبحان اللہ سبحان اللہ. حسن نظیر صاحب کہہ رہے ہیں بلال چلدا زمین اتے وے تے جتیاں دا کھڑا کے جنت اندر ہے. سونیا تو تہاڈا غلام ہے خدا نہ کیے جبریل نے نہ دسیا میرے آقا رو پہ وجہ کیے میرے نبی دا غلام ہے ایدہ نام حارثہ بن نعمان رضی اللہ تعالیٰ عنہ. واہ حارثہ میں قربان جاوا تیری عظمت تو قربان تیرا نام سن کے آمنہ دے لال دیا اکا دے اندر انسو آگے. آقا فرمان دے لے حارثہ منو حارثہ بلایا جب نام دسی ہے جبریل نے کہ حارثہ بن نعمان دن چڑیا حارثہ بن نعمان آئے نے. آقا استقبال چ کھڑے ہو جم دے نے اللہ دے ولی مولانا عبد المجید سودر رحمت اللہ علیہ نے زیائی حدیث اندر لکھی ہے. آقا اڑ کے کھڑے ہو جم دے لیں آقا علیہ السلام نے اپنے غلام حارثہ بن نعمان دا متھا چم دے لیں جا حارثہ تیرے متھے تے نبی دے ہونٹ لگ گئے لیں تیرا جسم جہنم تو بچ گیا ہے تو سننے نبی دے سینے لگ گئے. آپ روئی جم دے لیں حارثہ ادھر میرے وال ویکھو ذرا تہاڈا منہ میٹھا کرا دیواں کیڑے عمل کرنا ہے. اندھا سنیا دو عمل بولو کنے دو عمل نوجوانوں لے کے لے جو سنیا دو عمل ہیں. آقا فرماندے نے کیڑے عمل ہیں سونیا پہلی گالے وے آج تک کدی ماپیاں دی نافرمانی نہیں کی تھی. بولو کدی ماں باپ دی نافرمانی. بڑا دکھ ہوندا جے اولاد بھی جوان ہوئے تے بابے دی چٹی داڑھی ہوئے تے بابا مستریاں دے پیچھے اٹا چوکدا ہوئے. ماں لوکاں دے پانڈے دھوئے پتر پراجو تے پھرے
ماں باپ لوگوں کو منگ کے کھان پتر موجہ کرن نہ تو انہوں دنیا چ معافی ملنی ہے نہ تو انہوں میدان معاشر چ معافی ملنی ہے۔ اگلے دن ایک ٹی وی دے پروگرام میں چلتا سی اے سبز پگڑیاں لیا تھا، ایک بابا اٹھ کے آ گیا آگے بڑے راجا بٹن والا موبائل پڑیا تے آ کے انہوں اینکر نو آندا اب ویکھو بھلا میرا موبائل خراب ہے۔ انہیں کہا نہیں بابا جی موبائل تو ٹھیک ہے۔ انہیں اپنے نمبر تے مس کال ماری، انہیں کہا ٹھیک ہے، کہنا نہیں خراب ہے۔ انہیں اپنے نمبر تے کال کر کے اپنے موبائل تو چکیا، انہیں کہا بابا جی آواز بھی صحیح ہوندی ہے۔ تے بابا رو کے آندا جی موبائل ٹھیک ہے تو پھر میرے پتراں دا مینوں فون کیوں نہیں ہوندا؟ میرے بیٹیاں دا مینوں فون کیوں نہیں ہوندا؟ وہ جتے بیوی نے اینی دل گل کرنا وہ 5 منٹ ماں نال بھی گل کر لیا کر، ماں دا دل ٹھنڈا ہونا ہی اللہ دے عرش تو رحمت دا بوہا کھل جانا ہے۔ ماں دے دل دا تینوں پتہ ہی نہیں۔ تواڈے خیالی دا بندہ ایک باہر جا رہا ہے، سامان بنیا انہیں باہر چلے ادھروں پرا اٹھتے نے بھائی جان پہنچ کے آئی فون کلے آ جے، بہنا کہندیاں نے مینوں فلان چیز کلی، موتیاں کہندیاں ابو جی مینوں آ چیز کلے آ جے، کانٹے کلے آ جے۔ بیوی فرمائشہ کر رہی ہے، کوئی جناب فرمائش کوئی کر دے کوئی کر دے۔ ایک بچوں بول کے آمدہ جان آلیا سارے آندھی سن رہا میں او 4 پائی تے وڈیری ماں بیٹھی ہے جدے متے تے چلڑیاں پہ گئیاں نے، اس ماں دے کلو بھی پوچھ لے، اے ماں دے جا کے کول کڑے کہندے امی ویکھ لئیے سارے فرمائشہ کر رہے ہیں، امی تو بھی کوئی فرمائش کر دے۔ تے اے 90-80 سال دی ماں جڑی ہے انج لڑ کھڑان دے ہاتھ جو کے آسمان والویندی ہے، کہندی میرے بیٹے میری فرمائشہ تیرے اگے کوئی نہیں، میرے تے ترلا تیرے اگے کوئی نہیں، پتر میری تے گلہ اپنے مالک نال لے۔ عرشہ والے ربا جی میں پتر مسکراندہ جا رہے انج واپس آ جائے، اللہ انجی میرا بیٹا آ جائے۔ تے کہندہ امی کچھ تے فرمائش کر دے، انہیں مجبور کر دیتا ہے۔ اور خیالی والے ہو پھر ماں نے 2-3 فرمائشہ کر دیتی ہم نے، اندہ امی کچھ تے بولنا تے ماں رو کی ہم دیوے میرے بیٹے اگر میری گل من لے تے فرمائش ہے پتر کم کردہ روی تے کھانا پتر ٹائم نہ کھا لوی، وے میرے بیٹے کپڑے ٹائم نہ بدلوی۔ وجہ کی لوگ ماں دا دل ہے، اللہ نے ماں نو کیسا حوصلہ دیتا ہے۔ اوے کو ماں پیام دی خدمت ہے، حارثہ بن نعمان روئی جاندے لے اندھنے سونے میں ماں دی کدی بستی نہیں کی تھی، کدی ماں دے کے اچھا نہیں بولے کدی باپ دی بستی نہیں کی تھی۔ تے آقا فرمان دے نے دوجہ عمل کیڑا اندھا سونے دوجہ عمل ہے وے میں اللہ دے نبی جی روزانہ اللہ دے قرآن دی تلاوت کرنا۔ آئے میرے نبی نو اپنی امی آمینہ آج یاد آ گئی ہے، آج باپ عبداللہ دا پیار یاد آئے میرے نبی روئی جم دے لے انج صحابہ سامنے بیٹھے لے تے میرے آقا کھڑے ہو جم دے لے آ فرمان دے لے صحابی ہو اے دے 2 عمل ویکھ لو اللہ نو کنے پسند آئے لے۔ اور خیالی والے ہو اگر ایمان تازہ تے سبحان اللہ کے آجے آقا فرمان دے لے اللہ دے قرآن دی تلاوت روزانہ کر داجے، اپنی امی دی خدمت کر داجے، اپنے ابو دی خدمت کر داجے، اللہ نو عمل اینا پسند آیا قرآن زمین تے پڑ جائے اللہ نے آواز اپنی جنت اندر پہنچا دیتی ہے۔ ماں باپ دی خدمت کر لے، انہاں ماں پیان دی خدمت کر لے، بڑے بڑے آئے تے دنیا تو ٹر گئے پر جنہاں ماں دی خدمت کیتی ہے رب نے دنیا چ رنگ لائے، رب نے عزتاں دے بوئے کھول دیتے ہیں۔ حضرات آؤ میں آخر جمدر جڑی گل کرنی ہے، اللہ فرمان دے لیں وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ
بالوالدین احسانا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما۔ ماں باپ دی خدمت جنہیں رسا اللہ دے ولی مشہور نے نا، خدا دی قسمیں انہاں ولیاں دے پیچھے دعا انہاں دے ماں باپ دی ہے۔ حضرت سلطان بہو دا نام ہے، ماں باپ دیاں دعاواں نے۔ پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ پیچھے ماں باپ دیاں دعاواں نے۔ میں آج ایک کتاب جو پڑھ رہا سا، امام احمد بن حنبل رحمت اللہ علیہ، انہاں دی امی جان فوت ہو گئی ہیں، جنازہ پڑھایا نا، تے جنازہ پڑھا کے گل کیتی، دنیا نو ہلا کے رکھ دیتا۔ اے او امام احمد بن حنبل ہے جدا جنازہ ویکھ کے 60,000 غیر مسلم کلمہ پڑھ کے محمد رسول اللہ دے مرید بن گئے سارا۔ 20,000 عورت غیر مسلم نے کلمہ پڑھیا، مسلمان ہو گئے۔ وجہ کی وہ ماں دیاں دعاواں لیا، جنازہ پڑھا گل کیتی، فرمان لگے اور دوستو گل سن لو، میں آج تک اپنے مکان دی چھت نہیں ویکھی، مکان دی چھت نہیں ویکھی۔ حیران ہو گئے لوگ، چھت نہیں ویکھی؟ کہنے لگے وجہ، کہنے لگے جدو پوڑیاں چڑھنا سن تے ماں سین جو بیٹھی ہوندی سی تے میرے دل چ گل آندا ہی احمد بن حنبل پوڑیاں نہ چڑھی کہ دے ماں تو اچھا ہوئے تے اللہ تیرے عمل برباد کر دے وے، اللہ تیرے کہتے عمل تباہ نہ کر دے وے۔ ماں باپ دی خدمت اور جنہ لوکاں نے ماپیاں دیاں دعاواں لئیاں، خدا دی قسم فدا الرحمان طیب میرے کول بیٹھا ہے، اللہ دے فضل و کرم دے نال ماں دیاں دعاواں ہیں جی۔ جدو میرے نال پروگرام تے جانا، پاجی میں فدا الرحمان صاحب آ جاؤ باہر، پاجی میں امی دے کول بیٹھا دعا لے رہا ماں دی۔ اج ویکھ لو پوری دنیا دے اوتے فدا الرحمان دا صدقہ جاری ہے، فدا الرحمان چھایا او میرے علماء بیٹھے نے، انہاں نو پوچھ کے ویکھ لو، انہاں نو دنیا نو کوئی سوئی گیس نہیں دیتا، کوئی دنیا نو مال نہیں دیتا، اگر اج کامیاب نے تے پیچھے ماں باپ دیاں دعاواں لے کے کامیاب نے۔ سنو جڑی میں آخری گل سنان لگا، اے گجرات دے نال کنجا ایک شہر ہے، تسی جان دے ہوو گے کنجا۔ آج تو 4-5 سال پہلو ٹی وی تے بڑا پروگرام چلیا اکرما دا، توجہ کرو، شاید تیرے دل میں اتر جائے میری بات تے تو فیصلہ کر کے جائیں آج تو بعد میں انہاں ذکر سوما گا نہیں جب تک اپنی امی ابو دے قدم نہیں دبا لواں گا۔ دنیا لوگ آندے حضرت سلطان بہو بڑے ولی نے، خدا دی قسمیں بڑے وڈے ولی نے، پر انہاں نالوں وڈے ولی تیرے ماں باپ نے۔ پیر عبدالقادر جیلانی رحمت اللہ نالوں وڈے ولی تیرے ماں باپ نے۔ امام بخاری رحمت اللہ لکھیا ایک پاسے 70 ولی دعا کرن، ایک پاسے ماپے دعا کرن، ولیاں نالوں پہلے اللہ ماپیاں دی دعا قبول فرما دیندا ہے۔ امام بخاری دی امی رب دے اگے رو رہی ہے، اللہ میرے پیٹ دے اندر بچی ہے، بچہ تو جاننا ہے، اللہ جے تو پتر دے میں تیرے دین دے واسطے وقف کر دے گا، تیرے نبی دے دین واسطے۔ ادھر ویکھ ماں دعا کر دی ہے تے پتہ کی ہوندی ہے، رب حب لی من الصالحین، اونچی آکھو یار، دعا کریا کرو، اگر بیٹا نہیں جے انج دعا کریا کرو، آقا فرماندے نے اللہ دے کولو پتر انج منگیا کرو جی میں نبی ابراہیم نے منگے نے، پہلا پتر منگیا رب حب لی من الصالحین، اللہ نے دیتا ہے او پتر جدے پیراں وچوں رب نے زمزم دا چشمہ چلا دیتا ہے، اج دنیا ترس رہی ہے اس پانی نو، تے دوجا بچہ منگیا تے آمینہ دا لال منگیا، او رب نے بچہ دیتا ہے، پہلا زمزم والا ہے، دوجا حوضے کوثر والا ہے، 2 بچے رب کو منگے ہم نے۔ امام بخاری دی امی منگ رہی ہے رب حب لی من الصالحین
اللہ سومنیا او دعا کر رہی ہیں جڑی نبی ابراہیم نے کیتی ہے، ویکھو ماں نے دعا کیتی ہے، اللہ نے پتر دے دیتا، ذرا اچھی بولیا جے، تیاں پتر دین والا کون ہے؟ جدا ایمان ہے بولو ذرا، تیاں پتر دین والا کون ہے؟ اللہ ہی جے، اللہ ہی دین والا ہے۔ پتر دیتا رب نے، ماں نو چاہ تے بڑا چڑھیا تے ویکھیا تے پتر اکھاں تو نبینا ہے، ہائے ہائے ہائے، پتر اکھاں تو نبینا ہے۔ تے ماں تہجد دا ٹائم جدو پتر 4-5 مہینے دا ہو گیا تے ایک دن نہ بیٹھیا بیٹھے آسمان وال ویکھ کے آندیاں نے ایک پوری کیتی ہے دوجی بھی کر دے۔ کدی انج نہ مسیتے آیا کرو جدو سارے ستے ہو نا، او تے نوکر مال کے نا کیا کرو کدے بوئے تے جاواں، تیرے تو علاوہ تو میرا ہے ہی کوئی نہیں۔ میاں جی محمد باقر رحمت اللہ علیہ عصر دی نماز پڑھ کے مسجد نوکر جی بہ گئے تے پتہ کی کہن بار بار، اللہ میں تیرے تے راضی، کی کہندے ہیں تو سارے راضی ہو اللہ تے؟ اچھی بولو ذرا، آسمان والے ویکھو نا، منہ تان کرو ذرا، کہو ہاں اللہ سی تیرے تے راضی ہیں، اور یار کہو اللہ تیرے تے، بار بار کہیے اللہ میں تیرے تے راضی، اللہ میں تیرے تے راضی، اللہ میں تیرے تے راضی۔ مغرب ہو گئی، ایک بندہ آندا اے نواں وظیفہ کڈیا جی میں اللہ تیرے تے راضی، اگے لا الہ الا اللہ آیت الکرسی پڑھ دیو، سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم پڑھ دیو، کوئی وظیفے کر دیو، آندے نے کمرے آ میں پتہ نہیں 50 وری کیا 100 وری کیا 500 وری کیا اللہ تیرے تے راضی، جو نے ایک بار کہہ دیتا نا جا میں تیرے تے راضی، میری دنیا بھی سیدھی ہو جائے گی، میری آخرت بھی سیدھی ہو جائے گی۔ کدی منگو تو صحیح، اصا پر رب کو منگنا ہی چھڑ دیتا ہے، اے دماغ چ گل پی گئی ہے، اللہ ساڈی سنتا ہی نہیں۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ کو ایک بندہ آیا، امیر المومنین دعا کرو اللہ بارش پا دے، تسی بھی دعا کر دیو اللہ رحمت دی بارش پائے، کیا چھڑو آمین ہے۔ اللہ کراں دے کر بچے بیمار نے، اللہ تینوں تیری رحیمی کریمی دا واسطہ ہی سونے سونے ناماں دے صدقے اللہ اپنی رحمت دی بارش برسا دے۔ امیر المومنین دعا کرو اللہ بارش پائے۔ حضرت عمر فرماندے نے کچھ نہ، وہ تینوں جدوں تھوڑی گرمی لگدی میرے کو آ جانا بارش دی دعا کراں، چل جا کے تو دعا کر، تے نال باہوں پھڑ کے آندے نے تو دعا کرنی، اگر اج بارش نہ پئی تو میں تیری دھون لا دینی ہے۔ انہوں ڈرا دیتا، وہ سیدھا بیت اللہ چ گیا، سجدے پہ کے نا آسمان وال ویکھ کہندا یا اللہ بارش پا دے، تینوں پتہ عمر جو کہندا ہے جو عمر تے رائے دے تو سمانا تو جبریل قرآن لے کے آ جاندہ اللہ عمر نے کیا دھون لا دینی ہے، اللہ بارش پا دے، اللہ عمر جو کہندا کر دیندا ہے، سجدے پیا روندے آسمان تو بارش برس پئی، سبحان اللہ۔ اجے بھی سبحان اللہ نہیں کہنی تے کدوں کہنی، کہو سبحان اللہ۔ بارش برس گئی، بھجا بھجا تو گوشت عمر بھی ٹوریا مسجد وال ویکھ کے آندا اللہ نے بارش پا دیتی ہے، آندے الحمدللہ، تو کہندا جے نہ پیندی تو ہی تو مینوں لے دے گئے سو۔ حضرت عمر فرماندے نے تینوں کیا نہ، وہ اگلی گل سی تینوں ڈرایا سی، وہ تو منگنا ذرا دلوں منگ کے تے ویکھ، وہ تے 100 قتل والے نوں معاف کر دیندا، ذرا وہ دی کنڈی کھڑکا تے صحیح، منگ تے صحیح میرے کولوں۔ آ ویکھ امام بخاری دی امی رو پئی ہے، مصلے تے بیٹھی ہے، 2 رکعتاں پڑھیاں نے، پڑھ کے آندی اللہ میرے پتر نو شفاواں دے دے، اچھی بولو حضرات شفاواں دین والا کون ہے؟ سارے نہیں بولے انج نہیں محبت نال بولو، پھر میں بھائی اپنے زاہد صاحب دی پھر گل بھی پوری کر دیا، رب شفاواں دین والا کون ہے؟ وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ۔ ہائے او میرے بھائیو، مسجد بڑے سارے کہنے لگے جی قاری یاسر بلوچ صاحب دے انداز قرآن ضرور سنایا جی، سن لو ذرا، ماں رب دے سامنے دعا کر دیئے، اندے رب حب لی من الصالحین، ہائے او میرے بھائیو، اور جدوں ماں منگ دیئے اللہ دا عرش لازم دیئے، آئے جدوں امام بخاری دی ماں رب دے سامنے رو رہی ہے، آندھی اللہ سونیا اللہ میرے پتر نو اکھاں دے دے۔ اب ویکھو ذرا گل سنیا جے، تے ماں انج سجدے پئی ہے، اکھ لگ گئی ہے تے خواب دے اندر نبی ابراہیم مل پے نے،
نبی ابراہیم فرمان دے لیں اے بخاری دی ماں ایمان تازہ سبحان اللہ کے آجے آکھیا بخاری دی امی اللہ ماما دی خالی نہیں موڑ دا ذرا سیدے جو سر چک لے اللہ نے تیریاں دعاواں قبول کر لیا نے اللہ نے تیرے بیٹے نو اکھاں دا چانن عطا فرما دیتا ہے انج بخاری دی ماں اٹھی تے پتر نو رب نے اکھاں دے دیتیاں ماں دیاں بولو رب خالی موڑ دا دعاواں تے کر کے دیکھو اکرما دی گل کرن لگا سا 12-13 سال دا منڈا بگڑ گیا باپ فوت ہو گیا ماں نے کہا چل نماز پڑھن ماں کہندی رہی اے ظالم اٹھیا وڈی ساری مدانی ہوندی لسی بنان والی ایلے پھڑ کے زور نال اپنی ماں دے منہ تے ماری تے ماں دے منہ دے دند باہر آ گئے ساتھ اکرما مدانی ماری سنیا جے گل مک گئی جے اکرما جدو مدانی ماری ہے ویکھیا ماں بے ہوش ہو کے ڈگ پئی ہے انہیں بستہ پڑیا سکولے چلا گیا گل سنیا جے خیالی والے ہو پورے دل دے اندر جگہ دیا جے اپنے ماں باپ دی عزت کر احترام کر انہاں ماما دا ادب احترام کریا کرنا کیونکہ ماں دا دل ویکھو رب نے کیویں دا بنایا اکرما سکولے چلا گیا ماں بے ہوش ہو گئی ہے کسے دا دھیان پیا نال دے گھر والے دا سیر دے اندر ماں بے ہوش پئی ہے تے آواز ماری جناب لوگ اکٹھے ہو گئے نے بانو پانی پہ دے نے خون وگی جا رہے ہیں کسی آکھیا 112 والے نو فون کرو گڈی آ جمدی آئے نے روئی دے لال منہ صاف کیتا اماں دا تے جلدی نال پٹی بن کے آمدے نے اماں جلدی کر دے نو گڈی پا کے لے جائیے تے ماں تھوڑا جی ہوش کر کے اٹھ دی ہے ادھر ویکھو ذرا اندر گئی ہے اندر جا کے پرات لئی ہے او دے اندر آٹا پاندی ہے آٹا پا کے روٹی گوجلا بناندی ہے 2 پروٹے پکا کے ایک انڈا بنا کے روٹی ترک دیتا ہوئے تے ہسپتال جاندے گوانڈی دے بچیاں نو بلا کے آمدی ہے وے فلانے دے بیٹے ادھر آنا میں ہاسپٹل جا رہی ہوں ہو سکتا ٹائم لگ جائے میرا اکرما سکول بھوکا گیا ہے میرا پتر بھوکا گیا ہے جا کے میرے بیٹے نو روٹی دے آ لوکی کہنے لگے اماں کیویں دا تیرا دل ہے انہیں تینو مدانی مار کے زخمی کر دیتا ہے تو روٹیاں بیچ رہی ہے تے ماں کہنے لگی لوگو پرا نہ لڑے پرا انتقام لم دے بہن انتقام لم دی ہے ماما پانجے کو لے لم دے چاچا پتیجے کو لے لم دے ایک ماں باپ ایسے لیں جنہ مرضی دکھ دے لو بولو انتقام ماں باپ انتقام نہیں لیں دے ماں باپ دی قدر کرو اللہ دا واسطہ جے انہاں دی قدر کر لاؤ ماں باپ دی قدر تسی کرو دنیا تہاڈی قدر کرے گی لوگ تہاڈے پیراں دے تھلے چادراں وچھائے گی نہ علم ہے نہ عمل ہے نہ کچھ بھی نہیں اے ساریاں عزتاں نے رب محمد دی قسم ہے اے اللہ دی رحمت ہے تے ماں باپ دیاں دعاواں نے ماں باپ دیاں دعاواں لو سڑکاں تو چوکے گلیاں چوکے اللہ آسمان دا تارا بنا دیندا ہے اللہ کے دعا ہے جو سنیا سنایا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے صحیح معنی اندر اللہ کتاب و سنت کے مطابق اپنے والدین دی خدمت کرن دی توفیق عطا فرمائے ماشاءاللہ قاری القرآن فضیلت الشیخ حضرت مولانا قاری محمد الیاس مدنی صاحب ماشاءاللہ تشریف لے آئے اہلاً و سہلاً مرحبا